رب جانے تے حسین جانے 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 دیکھ تو اے دا واسطہ منگ لے دعا رب جانے تے حسین جانے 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 دیکھ تو اے دا واسطہ منگ لے دربار دے وچ راہب آ کے دعا پہ منگدا ہے نبی یا رسول اللہ میں تو اولاد عطا کرو نبی آ جائے تیرے نصیباں چ اولاد نہیں راہب روندا باہر نکلیا یا حسین دی نظر پئی ہے حسین راہب کو گن کے آیا یا رسول اللہ راہب کو اولاد چاہے ہو رسول اللہ دے حسین بچڑا اے دے نصیب وچ اولاد نہیں حسین دے نانا اگر اے دے نصیب وچ اولاد ہووے آ تے ایتھا کیوں آویا نبی پھر آدا اے حسین دے نصیب وچ اولاد نہیں جڑے نبی دوبارہ آکھیا اے دے نصیب وچ اولاد نہیں یا حسین دے کے آدا جا رہا ہے میں تے کو ایک پتر عطا کیتا جا رہا ہے میں تے کو دوجا پتر عطا کیتا ست پتر حسین نے راہب کو ڈتے راہب جنت دی آبادیاں چ حسین دی سخا دی کہانی پیا کھیندا ہے کیا پیا آدا ہے راہب ہاں میرے نصیباں وچ لکھی نہیں اولاد ہے کیتی حسین میری جھولی آباد ہے میرے نصیباں وچ لکھی نہیں اولاد مسجد نبی وچ سجدے دے وچ حسین پشت بہ گیا اللہ دی دید پئی اللہ دا جبریل جلدی کر میرا پیغام گن پنج کے میں نے محبوب کو دے جبریل دا یا اللہ کیڑا پیغام یا اللہ دی آواز آئی ہے اتنی نماز پر ہونا بے چین ہے جتنی پڑھا اللہ نے زمین سے بھیجے تبلیغ کرو تمہیں اللہ دی پہچان کراؤ ہر نبی آیا تبلیغ کی تھی اللہ دی پہچان کرائی مگر جس تم واپس کی دنیا تو جانے ہر نبی یہ لفظ آدھا گیا جیڑے ہر نبی نے تبلیغ دا وقت مکمل کر چھوڑیا تبلیغ مکمل کر کے یہ دنیا تو واپس جانے وقت ہر نبی کیا آدھا گیا کوئی نبی گل حق دی سمجھا نہیں سکے
سکیا کوئی نبی گل حق دی سمجھا نہیں سکیا خالق دا دین سارا منوا نہیں سکیا ہر نبی جدوں تھک پیا تے کہندا قربانی پیش کر سب تو پیاری چیز ابراہیم سب تو پیارا پتر اسماعیل اللہ دی راج قربان کرن واسطے جنگل وچ تشریف لے کے گئے اکھیاں تے پٹی بدھ کے جڑے ویلے خنجر رکھیا اسماعیل دی گردن تے یا عالم اربا وچوں میرے مولا حسین دی آواز آئی ہے کیڑی آواز آئی ہے میرے مولا حسین دی قربانی ہو گئی دادا تیری قبول ہے آہدا اے تیکوں رب دا پنجواں اصول ہے قربانی ہو گئی دادا تیری قبول ہے آہدا اے تیکوں رب دا پنجواں اصول ہے جد میری جانے تے حسین جانے رب جانے تے حسین